مالک الملک لا شریک لہ سبحان اللہ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم مالک الملک لا شریک لہ جس گھڑی کہتے محمد قل هو اللہ احد سن کے فرماتے علی کیا شان اللہ الصمد لم یلد کہتے حسن ولم یولد کہتے حسین فاطمہ کہتی ولم یکن لہ کفوا احد مالک الملک لا شریک لہ وحدہ لا الہ الا ہو وحدہ لا الہ الا ہو عاشقاں عاشقاں جان و دل نثار کند عاشقاں جان و دل نثار کند سچی پریت پتنگا والی شمع جلیا ٹکے پھر نہ مڑ کے جاون جوگے لاٹو تی مر چکے عاشقاں اللہ کا فرمان ہے قرآن کریم
اللہ جی فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون. اللہ فرماتا ہے میں سودا کیتا ہے مومناں نال. ان اللہ اشترى من المؤمنین، میں نے سودا کیا مومنین سے. تے سودا بھی جنت دا. اللہ فرماتا ہے جنت دے چھڑی ہے تے میں کیا مومنہ کو کی لے آجے. اللہ فرماتا ہے انفسہم، میں نے ان سے جانے لی. مومنہ کو لیا جانا تے دیتی جنت. واموالہم، اور ان سے مال لیا. میں کہا اللہ جی انہیں مومنہ دی پہچان کی ہے. اللہ جی نے فرمایا وہ میرے واسطے قتل کر دے بھی نے تے میری راہ تے خود بھی شہید ہو جاندے نے. عاشقاں جان و دل نثار کنت، وہ جڑے مومن ہوئے پہلے مومن اللہ دا صفاتی نام ہی مومن ہے تو محمد مصطفیٰ دا صفاتی نام بھی مومن ہے. تو جڑے محمد مصطفیٰ دے موسن ہوئے دے نبی کریم نو پالن والی ذات کہ جنہوں نے حضور علیہ السلام دی پرورش کی تھی، انہوں کا نام ہے سرکار ابو طالب علیہ السلام. انہوں کا کلام میں شروع کر لگا، آپ دا لکھیا کلام جڑے ویلے محمد مصطفیٰ دی آمد ہوئی تے سیدہ طاہرہ آمنہ پاک آپ نے اپنی خادمہ نے فرمایا کہ جاؤ انہاں دے دادا جی نو پیغام دیو. انہوں نے کہا جی وہ کتھے ہونگے؟ تے سیدہ نے فرمایا وہ بیت اللہ وچ ہونگے. یہ خادمہ دوڑ دی ہے، انہیں سید مکہ عبدالمطلب سرکار نے آگے پیغام دیتا. عبدالمطلب سرکار نے اللہ دا سجدہ شکر ادا کیتا تے آپ نے فرمایا یا اللہ تیرا شکر ہے کہ دعائے خلیل دا ثمر آ گیا ہے. عبدالمطلب سرکار بیت اللہ شریف بچوں دوڑ دے ہوئے اپنے گھر والا ہے. نبی کریم رؤوف الرحیم، تاجداروں کے تاجدار، شہنشاہوں کے شہنشاہ، بادشاہوں کے بادشاہ، سخیوں کے سخی،
غریبوں کے وارث سیدہ آمنہ دی گود وچ تے پاک سیدہ آمنہ نے سید مکہ دے چہرے والوں ویکھیا کہ حضرت عبد المطلب نو بڑی خواہش کہ میں سونے نو چھتی ویکھا آمنہ پاک نے چہرے تو حجاب ہٹایا نا جدوں تے عبد المطلب سرکار نے ہتھاں تے اٹھا کے آپ نے ویکھیا تے آپ نے فرمایا وجہ اللہ اللہ کی شکل والا عبد المطلب سرکار دے پیر زمین تو اٹھنے شروع ہوئے نبی پاک دا چہرہ ویکھ کے تے پیر بھی اس انداز نال اٹھے اینو کہہ لو کہ سرکار دی آمد دی خوشی وچ عبد المطلب سرکار نے رقص فرمایا اینو تمال بھی آکھ سکتے ہو رقص بھی آکھ سکتے ہو لڈی بھی آکھ سکتے ہو نبی کریم دی خوشی وچ عبد المطلب سرکار نے کہ پاک آمنہ دی گود وچ رکھیا تے سرکار ابو طالب نے چک لیا ابو طالب سرکار نے حیدر قرار دے والد محترم انہوں نے نبی کریم دے بوسے لینے شروع کی تے بوسے لے کے تے آپ نے جڑا فکرہ فرمایا ہوں میں پیش کر لگا ابو طالب سرکار آدھے نے ملیک الناس لیس لہ شریک ملیک الناس لیس لہ شریک هو الوهاب المبدی المعید انہیں دا ذرا کو ترجمہ بڑے غور نہ سننا لے ابو طالب سرکار دا چہرہ ویکھ کے آندے نے اے روشن چہرے والیا تینوں بنانے والا واقعی لا شریک ہے ملیک الناس لیس لہ شریک هو الوهاب المبدی المعید آپ فرما دینے اس پاک ذات نے ساریاں بزرگیاں تے ساریاں رحمتاں تے ساریاں بخششاں تو اڈی چوڑی پا کے ڈور دیتا ہے اگے آپ نے فرمایا وَمَن تَحْتَ السَّمَاءِ لَهُ بِحَقٍّ وَمَن فَوْقَ السَّمَاءِ لَهُ عَبِيدٌ آندھے نے آسمانہ تو تھلے رہنے والی چیزاں وَمَن تَحْتَ السَّمَاءِ لَهُ بِحَقٍ آسمانہ تو تھلے رہنے والی مخلوقاں بھی تہاڈی آمد دی خوشی منا رہی ہیں وَمَن فَوْقَ السَّمَاءِ لَهُ عَبِيدٌ آسمانہ تو اتے رہنے والی مخلوقاں بھی اللہ دے سجدے شکر پہ کر دیا نے کہ مالکا تو او رحمت للعالمین بھیجے ہے کہ جدی رحمت تے بخشش دعا جہانا دے ساڑھا سارے دا ایمان ہے کہ نبی پاک نے 40 سال تو بعد اعلان فرمایا ہے کہ میں اللہ دا نبی ہوں کیوں جی ایسا ہی ہے
حضرت تسی بھی میرے نال ملنا ہے اس بات سے انجی گل ہے سرکار عیسیٰ علیہ السلام تینہ دنہ دے ماں دی گود وچ بیان دے نے میں اللہ دا نبی ہاں تے عیسیٰ میرا نام ہے ادھر میرے والا غور کرو بزرگو حضرت عیسیٰ علیہ السلام تینہ دنہ دے اپنی ماں دی گود اپنی ماں دی پاکیزگی دی شہادت دے رہنے آپ نے فرمایا کہ میری ماں تے شک نہ کرو میری ماں پاک ہے تے میں اللہ دا نبی ہاں تے عیسیٰ میرا نام ہے کتاب میں لے کے آیا تے ساڑھے شہنشاہ جڑے محمد مصطفیٰ نے وہ سرکار عیسیٰ دے بھی مرشد نے وہ سرکار عیسیٰ دے بھی پیر نے بلکہ تمام انبیاء دے پیر نے تے پہلے دن ہی سرکار آمنہ دی گود سے دیکھ کے سرکار ابو طالب نے اگو جڑا فکرہ آپ نے فرمایا وہ بڑا قابل غور ہے آپ پہ فرمانے نے انت النبی محمد آدھے نے سونیا تو دے ماں دی گود وچ بھی نبی ہے انت النبی محمد کرمونا غر مصود آدھے نے تو دے سرداروں دا سردار پہ لگنا ماں دی جوڑی سی لے مصودین اقارب تابو و تاب المولد اگر سرکار ابو طالب نے فرمایا سونیا تیرا شجرہ بالکل خالص ہے تیرا شجرہ پاک ہے تے بالکل خالص ہے سبحان اللہ ابو طالب سرکار نے فرمایا محمد مصطفیٰ نے دیکھ کے ابو طالب سرکار نے فرمایا محمد مصطفیٰ کا چہرہ دیکھ کے کہ سونےو تہاڈا شجرہ بالکل خالص ہے تے پاک ہے نعم العرومۃ واصلها نعم العرومۃ واصلها اگر تہاڈا شجرہ بالکل سیدھا سوا پاک صاف منزہ تے ابو طالب سرکار نے اگر کوئی تہاڈے شجرے دی میرے کو دلیل منگے تے میں کیڑی دلیل دیاں گا آپ فرماندے نے امر الخدم الاوحد سرکار امر العالی سرکار ہاشم پاک دا نام جڑا سی نا او سی حضرت امر العالی امر الخدم الاوحد آدھنے جے کو تہاڈے شجرے دی میرے کو دلیل منگے تے میں سرکار ہاشم دی سخاوت اگے پیش کرا ہاشمی چن سونیا ہاشمی چن سونیا
जुल्मत का भरम तोड़ दिया, तेरे ही नूर ने जुल्मत का भरम तोड़ दिया। कुफ्र काफूर हुआ, कुफ्र काफूर हुआ, शिरक ने दम तोड़ दिया। आसमी चंद छोड़ा, तेरिया तो जग तेर सुनाइया। आसमी चंद छोड़ा, तेरिया तो जग तेर सुनाइया। आसमी चंद छोड़ा, तेरिया तो जग तेर सुनाइया। चंद छोड़ा, तेरिया तो जग तेर सुनाइया। आसमी चंद छोड़ा, ऐसा चमक्यो, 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 ऐसा चमक्यो। मुक गया दुनिया को रातें कालियां। आसमी चंद सोनिया, तेरिया तो जग तेर सुनाइया। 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 तेरे ही नूर ने जुल्मत का भरम तोड़ दिया, तेरे ही नूर ने जुल्मत का भरम तोड़ दिया। कुफ्र काफूर हुआ, कुफ्र काफूर हुआ, शिरक ने दम तोड़ दिया। आसमी चंद छोड़ा, तेरिया तो जग तेर सुनाइया। चंद सोनिया, तेरिया तो जग तेर सुनाइया। आसमी चंद सोनिया, आसमी चंद सोनिया, आसमी चंद सोनिया, आसमी चंद सोनिया। तो जग तेर सुनाइया। आसमी चंद सोनिया, तेरिया तो जग तेर सुनाइया। खलीफा तेरी शान दिया, खलीफा तेरी शान दिया, कद खत्म ना होने से आया। कद खत्म ना होने से आया, कद खत्म ना होने से आया। सारे नबियों ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਆਖਿਆ ਇਬਾਦਤਾਂ ਕਰੋ, इबादतां कीतियां, अल्लाह आख्या हले होर करो, और इबादतां कीतियां, अल्लाह आख्या हले होर करी जाओ। ते साडे आका नूं कि अल्लाह फरमाया कम करो, कम कम करो। या अय्युहल मुज़म्मिलु क़ुमिल लैला इल्ला क़लीलन निस्फ़हु। अल्लाह क्या महबूबा सारी रात ना जागया करो, थोड़े पैरों ते सोजिश आ जाती। अल्लाह क्या मैनू नहीं चंगी लगती। अल्लाह क्या कलील कलीलन निस्फ़हु के कलील विचों भी अद्धा निसफ। ते कलील कहते ने बिल्कुल थोड़े नूं, ते थोड़े तो थोड़े दी हद जिहड़ी है 1 सैकंड है। ते सैकंड का भी अगों एक दर्जा है, उन्होंने आदे ने हीन, वो सैकंड नालों भी छोटा होता है। अल्लाह दा बस इन्नी कोई लोड़, तू मेरा ते मैं तेरा। इस प्यार तो वध कोई प्यार भी नहीं, इस प्यार तो वध कोई प्यार भी नहीं। विच दो जग नजरी होंदा, विच दो जग नजरी होंदा। आखे आबिद नू माबूद पिया, आखे आबिद नू माबूद पिया। जो होर इबादत खड़ कर लो, तेरी फतेह शान दिया, खत्म न होण चाहिए, तेरी शान दिया, कद खत्म न होण चाहिए। तेरी शान
ورفعنا لك ذکرک. اللہ فرمایا محبوب میں نے تمہارے ذکر کو بلند کیا. اللہ نے انہیں کو دسیا کہ نہ بلند کیا اینا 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 نہیں کوئی زاویہ کوئی میٹر کو نہیں دسیا اللہ نے. اللہ کیا بلند کیتا یہ تو معلوم ہویا کہ جنہیں اللہ جی آپ بلند نے انہیں ہی انہیں اپنے محبوب دے ذکر نو بلند کر لیا. اج تک کسی عالم فاضل نو نہیں پتہ لگا حضور دا ذکر کنا بلند ہے. محبوب رب فرمایا ہے تیرا ذکر بلند ایسا کیتا تیرا ذکر بلند ایسا کیتا بھئی ٹکر مارے دنیا بھئی ٹکر مارے دنیا اس دی حد لبے نہیں لبدی تیری قدر شان کیا قدر ختم نہ ہون چاہیے تیری قدر شان کیا قدر ختم نہ ہون چاہیے تیری قدر شان کیا قدر ختم نہ ہون چاہیے تیری قدر شان کیا قدر ختم نہ ہون چاہیے تیری قدر شان کیا قدر ختم نہ ہون چاہیے. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ دا جنہیں میرے نال یاری لانی ہے او محمد مصطفیٰ دا فرما بردار ہو جائے. ایک کوئی گل ہے دوسری گل ہی کوئی نہیں. اللہ یہ نہیں آکھے وہ چنگی طرح نات ہو لوے باوضو ہو لوے تے میرے نال یاری لگ جائے گی نہیں. اللہ آکھے وہ نبی کریم دا فرما بردار ہوگا پھر یاری لگے گی. نہ ادا نہ قضا ضروری ہے نہ ادا نہ قضا ضروری ہے مصطفیٰ سے وفا ضروری ہے. تیری قدر شان کیا قدر ختم نہ ہونا چاہیے تیری شان کیا قدر ادا نہ قضا ضروری ہے نہ ادا نہ قضا ضروری ہے نہ مصطفیٰ سے وفا ضروری ہے. تیری قدر شان کیا قدر ختم نہ ہونا چاہیے تیری قدر شان کیا قدر ختم نہ ہونا چاہیے سورہ حجرات شریف دی آیت دا ترجمہ پیش کر رہے ہیں. اللہ فرمایا سورہ حجرات وچ کہ میرے نبی کو آن والے ہو میرے نبی دے کول بہن والے ہو. اللہ فرمایا کوئی میرے محبوب تو اونچا نہ بولے تے نہ کوئی انہاں تو اگے ٹرے. انہاں تو اگے بھی نہیں ٹرنا انہاں تو اونچا بھی نہیں بولنا. اللہ کیا جنہیں کوئی بھی دی حرکت کی تھی اونچا بولن والی یا انہاں تو اگے ٹرن والی انہوں پتہ بھی نہیں لگنا تو میں اعمال انہیں ضائع کر دینے. ہے ادب دی جا ہے ادب دی جا محبوب میرا ہے ادب دی جا محبوب میرا محبوب میرا ہے ادب دی جا محبوب میرا محبوب میرا نہیں اونچا کوئی اڑا سکتا نہیں اونچا کوئی اڑا سکتا اے بول کوئی ایڈی وڈی اے بلبل ایڈی
شریف ندا پڑھیا بھی ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، نماز ہو جائے گی کہ نری آتی اللہ کریا بھی ہے تو نہیں ہوندی نماز جنی دیر تک آتی الرسول نہیں کرنے وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ کل اکھ میں سجدے کرے تیرے بن تیرے سائی نہیں ہوندی نمازہ وچ نال اپنے نمازہ وچ نال اپنے جگ تو گوائیاں میں دوائیاں وچ نال اپنے اللہ جگ تو گوائیاں میں دوائیاں واشہد ان محمدًا عبدہ ورسولہ نمازہ وچ نال اپنے اللہ جگ تو گوائیاں میں دوائیاں وچ نال اپنے اللہ جگ تو گوائیاں میں دوائیاں جہان کی تے نور بن گئی جہان کی تے نور بن گئی جہان کی تے نور بن گئی تیرے قدمہ دی خاک رب جانے جہان کی تے نور بن گئی تیرے قدماں دی خاک رب جانے جہان کی تے نور بن گئی تیرے قدماں دی خاک رب جانے جہان کی تے نور بن گئی تیرے قدماں دی خاک رب جانے جہان کی تے نور بن گئی تیرے قدماں دی خاک رب جانے جہان کی تے نور بن گئی جہان کی تے تے نور بن گئی تیرے قدمہ دی خاک رب جانے جہان کی تے نور بن گئی تیرے قدماں دی خاک رب جانے جہان کی تے نور بن گئی تیرے قدمہ دی خاک رب جانے ایک مشرق سی تے انا سی کیونکہ مشرق ہوندے انا ہے تے وہ کچھ جماندرو انا سی او دی بیٹی نے نبی کریم دی شان سنی تے او دے دل وچ حب مصطفیٰ پیدا ہوئی نبی علیہ السلام سیر فرما رہے سن اس بیٹی نے جتھے سرکار دے قدم پاک زمین دے اتے نقش ہوئے نا وہ تو خاک لے لے تے گھر آ گئی آگے اس مشرق نو دیئے ابا جی میں دارو توڑی دوں گا دوائی اس آگا پترا میری آنکھاں دا حل کوئی نہیں کہ نہ چٹا موتی ہے تے نہ کالا موتی ہے اے میں جماندرو انا وا تے میری آنکھاں دا علاج ہی کوئی نہیں ہو سکے تسی پاویں جماندرو انے ہو ایک کری منو میں اپنا کام کرن دو ہو سکے کر لے اس بیٹی نے سرکار دا چہرہ پاک ذہن چلے آگے سلائی لائی اس خاک وچ او دی آنکھاں وچ جب آئی تے دارو دے اکھاں نوں لگ دینے تے او خاک لگی بھی نہ سگوں سوکھ آ گیا تے روشنی بھی فوری آ گئی اکھاں وچ وہ جڑا ہوئے نا مدتاں دا مویا ماریا وہ یکدم ٹھیک ہو جانا تے وہ حیران بھی ہوتا ہے تے خوش بھی ہوتا ہے آندا بیٹا یہ سرما لگیا بھی نہیں تے روشنی بھی آ گئی ہے بڑی تیز تو بیٹی آدھی ہن تو روشنی آ گئی ہے ہن میں 10 بھی چھڑا تے بن جائے گا تے وہ بیٹی آدھی ابا جی
یہ پتا ہے میں تھوڑی اکھاں چ کی پایا؟ وہ آندا دس تو بیٹیاں دی یہ سچ پوچھے نہ اے دارو نہ کوئی ہے دوائی ہے سچ پوچھے نہ اے دارو نہ کوئی ہے دوائی ہے یہ سچ پوچھے نہ اے دارو نہ کوئی ہے دوائی ہے دارو نہ کوئی ہے دوائی ہے اکھی نہ بھیجے تیری اکھی نہ بھیجے جوڑیاں دی کھاد پائی ہے تیری اکھی نہ بھیجے جوڑیاں دی کھاد پائی ہے تیری اکھی نہ بھیجے جوڑیاں دی طاقت آئی ہے اکھی نہ بھیجے جوڑیاں دی طاقت آئی ہے اس آخیا ابن عبداللہ دے جوڑے دی خاک اس آخیا وہ ابن عبداللہ بھی نے تے اللہ دے نبی بھی نے اس آخیا اچھا انہیں دو چھریاں پھڑ رہی ہیں اپنی اکھاں چ چھریاں مارن لگ پے آندا جے انہوں دے جوڑے دی خاک پائی ہے تو میں اکھاں نہیں رہن دینی ہے اکھ وچوں آنسو بھی ڈگے تے چہرے تے ڈگدا ہے تے جے خون بھی نکلے تے چہرے تے نہیں ڈگنا وہ اکھاں زخمی ہو گئی ہیں تے چہرہ بھی سرخ ہو گیا خون نال تے روشنی سگوں تیز ہوندی جائے آندا بیٹا اکھاں بھی زخمی کر لیاں نے تے روشنی سگوں تیز ہوندی ہے جیوں جیوں ماردا چھریاں تے چانن وددا جاوے جو ماردا چھریاں وددا جاوے چانن وددا جاوے تے کم ہور پھپدا جاوے وددا جاوے تے کم ہور پھپدا جاوے تو بیٹی آندی ہے اپنا چارہ لا لیا تساں دے اس دا کیا ہو یہ بیٹی آندی ہے روشنی کو تھوڑی تو نہیں ہوئی اس دا کیا نہیں تو بیٹی آندی ہے اے اکھاں جان کیوں اے اکھاں جان کیوں قسمت تو سجا کی اسدیاں دی جان کیوں انہاں وچ خاک پہ گئی ہے انہاں وچ خاک پہ گئی ہے محمد دی نیت پیاری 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 خاک جان کیوں قسمت مسانے کی اسدیاں دی انہاں وچ خاک پہ گئی ہے محمد دی نیت پیاری خاک پہ گئی ہے خاک پہ گئی ہے جہان کی تے نور بن گئی جہان کی تے نور بن گئی تیرے قدماں دی خاک نہ پچھانے او بند اکھی ویکھدے کسے او بند اکھی ویکھدے کسے او یاراں وچ جنن سنائیاں او یاراں وچ جنن سنائیاں ہے پک مینوں در تیرا ہے پک مینوں در تیرا
جتوں منہ منگی لبنی ہے ہر شے سرمایہ حیات ہے سرمایہ حیات ہے اہل بیت مصطفیٰ حیات ہے اہل بیت مصطفیٰ سرمایہ حیات ہے اہل بیت مصطفیٰ سرمایہ حیات ہے اہل بیت مصطفیٰ اور کشتی نجات ہے اور کشتی نجات ہے اہل بیت مصطفیٰ تیری آگاہ اس گھر کا سواری تیری آگاہ حق تیری آگاہ میں حق تیری اکبر مخلوقات ہے مخلوقات ہے اکبر مخلوقات ہے اکبر مخلوقات ہے اہل بیت مصطفیٰ مصطفیٰ نبی کریم دی حدیث پیش کر رہے ہیں سلطان مدینہ کا فرمان ہے الا ان مسئلہ اہل بیت فیکم مسئلہ سفینۃ نوح من رکبها نجا ومن تخلف عنها ہلاک آپ نے فرمایا کہ جڑا نوح دی بیڑی تے بہ گیا وہ بھی پار ٹر گیا تے جڑا میری اہل بیت نال لگ گیا وہ بھی پار آپ فرماتے ہیں کہ میری اہل بیت نوح دی کشتی دی مثال ہے کہ جڑا حضرت نوح دے بیٹے دے سوار ہویا وہ بھی پار تے جڑا میری اہل بیت دے نال لگ گیا وہ بھی پار اکبر مخلوقات ہے اہل بیت مصطفیٰ